ان قریب سی کے بہنوئی دی گردن اڑا دین دے پہن دوڑ کے تے اگے آئی ایک چڑک مار دیئے آن دیئے وے عمر خبردار جیڑی ماں دا دودھ تو پیتا ہے وے اسے ماں دا دودھ میں پیتا ہے جیڑے باپ دا خون تیریاں رگاں دے اندر ہے وے اسے باپ دا خون میریاں رگاں دے اندر ہے عمر جے تو اپنے کفر تو باز نہیں آنا تے اسی بھی اپنے اسلام تو باز نہیں آ سکدے حضرت عمر ششدر حیران رہ جاندے نے یہ میری ہمشیرہ تے ہو سی جیڑی میری آواز سن دے اندر چھپ جاندی سی او کیڑی چیز ہے جنہیں انہاں دے وچ جرتاں پیدا کر دیتیاں نے بابا جی آندے نے سوچ کے ہٹیا آکے فاطمہ پہننی لے آکے دکھا دے مینوں پڑھ دے جو رہننی پڑھ کے میں ویکھاں شاید پاواں میں چیننی تو پڑھن دے لائق نہیں ہوں اے بہن پکار دی جوک مدینے والے احمد سردار دی جوک مدینے والے وے عمر تو انو ہاتھ نہیں لا سکدا اے پاک کلام کلی پاک رحمان نے پڑھ دینے انو جھیڑے پاک زبان نے ہاتھ نہ لاون اسنو مشرک نادان نے ویرنو پین انج دبکا چا مار دی جوک مدینے والے تے پین دے اگے عمر واسطے پامدہ پین دے اگے عمر واسطے پامدہ لے آکے سنا دے مینوں اے چشمہ قرآن دا آپ ہی سنا دے میں نہیں ہاتھ لگاؤں دا تا ہادیاں آئے تاں پین کڈ کھلار دی جوک مدینے والے پہنے سمجھیا عمر دے دل دی زمین ہن نرم ہو گئی ہے دوڑ کے فاطمہ اندر جاندیاں نے تے قرآن پاک لے ہوندیاں نے تے پہن پڑھ دیئے بسم اللہ الرحمن الرحیم ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى اے توہا دیاں آیتاں اجے پہلیاں آئیاں سی پہننے ویرتائیں پڑھ کے سنائیاں سی چھم چھم روندہ نالے دیندہ دہائیاں سی آنسوان دے نال پج گئی اے داڑھی سردار دی جوگ مدینے والے ان عرضاں کرندہ لے چل یہ کون شہید ہے کیڑا ایمان قبول کرنے دا انداز ہے ان عرضاں کرندہ لے چل نبی جی دے کول نی
رو رو بخشالاں جیڑے بولے میں بولنی پاک نبی تو دیواں میں چندڑی نو رولنی تو جان دے لائق نہیں ہوں اے بہن پکار دی جھوک مدینے والے بے عمر سانو تیرا اعتبار کوئی نہیں وے تو چور سرکاری ہے بے ادب رسول دا دشمن ہمیشہ تو ہے نبی مقبول دا ہاتھ کڑی دارو ہندا فیصلہ عدول دا بن کے ہی کھڑساں تینوں میں طرف دربار دی جھوک مدینے والے ہن اپنا ہی صافہ دیندہ ہن اپنا ہی صافہ دیندہ ویکھو دلیریاں فاطمہ کٹ کے بن لے مشکان تو میریاں پہن نے ویر دیاں باواں اولیریاں صافے دی گنڈ پہن کٹ کے مار دی جھوک مدینے والے انج کر کے عمر بہادر دی تلوار کھو لئیے انج ہاتھ پیچھے بننے نے تے عمر نظرہ زمین دی طرف جھوکا کے چل رہنے دار ارکم دے اندر میرے آقا اس ویلے موجود سن ایک ساتھی نے دسیا سونے عمر آ رہے ہیں تے میرے آقا فرمان دینے عمر آ نہیں رہا عمر نو عرشاں والا لے آ رہے ہیں جدو دار ارکم دے وچ پہنچے میں تے سیرت دیاں کتاباں چ پڑھے ہیں میرے آقا اگے بڑھ دینے حضرت عمر دے کندے نو زور دے نال جھٹک دینے فرمان دینے عمر یار کنی کو دیر تک ساڑیاں دشمنیاں کریں گا حضرت عمر عرض کر دینے سونے ہو آج ویر کمان نہیں آیا آج تے پہلیاں دی معافی منگن آیا سونے ہو آج میں تواڈے نال دشمنی نہیں کرنا آیا آج تے تواڈے کلوں میں معافی منگن آیا تے میرے آقا علیہ السلام خوش ہو گئے تے آمینہ دلال علیہ السلام نے کلمہ پڑھایا تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ مسلمان ہو جاندے نے رضی اللہ تعالی عنہ امام حاکم مستدرک حاکم دے وچ ایک روایت لے کے آئے میں ہنے پڑھ کے آ رہے ہیں میرے آقا فرماندے نے جدوں میرے عمر اسلام لے آئے حضرت جبریل آسمان دے لوگانو عمر دے اسلام دی مبارک دین دینے کیسا ایمان ہے عمر نے کلمہ پڑھے تے جبریل آکے کہنے لگے استبشر اہل السماء بی اسلامی عمر رضی اللہ تعالیٰ عنہ اسلام میں عمر دی وجہ تو آسمان دے فرشتیاں دے وچ بھی خوشی دی لہر چمک گئی ہے حضرت عمر دے اسلام دی وجہ تو آسمانہ دے رہن والے بھی مبارکہ ایک دوسرے نو دے رہنے اے جے او اسلام دا عظیم شہید اللہ انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ فرما دے کون عمر رضی اللہ تعالی عنہ ایک حدیث پاک دے وچ آندا ہے آقا فرماندے نے مینوں اج راتی ایک خواب آیا میں دودھ پی رہا اینا کو دودھ پیتا